نظامن تو سویدا میرے پیر نظامن تو سویدا آیا موت دا جا پروانہ تھی وسدے گھر خاموش گئے نیچا مرغے چھوڑ اذانا ہن پاک ستانے تبل قوالی لگی پئی ہے خواجہ شاہ سلیمان دا عرس خواجہ نظام دا عرس ہکو تھیندے تو پہلے آیا میرا عرس تے میرے ڈاڈے دا کٹھے تھی چاہے پھر قوالی لگی پئی قوال لگے پین توسا عرس نال اوے بھریا کھڑے خواجہ سلیمان دا عرس ہے آدر خواجہ صاحب قوالی سنیے بیٹھی ٹھیک ہے اپنے آستانے بس گھر دو گئے بس لازم بات پروانہ ہے حال پاک ستانے تبل قوالی یا بن گئے ماتم خانہ بس عظمت عرب دا لوگ رنے باقی ماتم دار زمانہ نظام نشان ہے کلمے دا لجدار ہے دین دے رہدائے ایدی موت وصال تے کیا آکھوں دیا بدل نظام فضادا ایدی موت تے جرا وین تھیا جیوے وین ہو دے پیو مادا ایدی عظمت موت قیامت ہے نہیں موت حراد خدا دا نظام نشان ہے کلمے دا یا خلقت یہدی پئیے تیجے بعد نظام جگ روندے بے وارث لوگی تھئیے آج نظر کرے دا تو سے دو وات شکر تو سے دی بئیے بس عظمت تو سانودا رہے تے نظام والی دھج گئیے ایویں موت تا ہر تے آندی ہے ڈٹھی موت نظام عجیبا ہاں زلزلہ پاکستان دے وچ ہر بندہ بے ترتیب ہر عورت مرد بھی رو کے آچھے واہ رولے ڈچنی نصیبہ نہ عظمت فرق امیران دا ہر ماتم دار غریبا شالا پتر موینن زندہ رہوی اتے ملنے رتبے آلے جیویں تے مخلوق تے فیض کتے اوے فیض جنت را بھالے جیویں تے مخلوق دی مدد کیتی اوے دین جلا جا پالے بس عظمت فخر معینن دے گلزار بنن رنگ والے تیری شاہی دے وقت بعد نظام آگے خلقت کو رولے آج اون خلقت کو پے گئی ہے جیری بھندی ہے تیرے بھولے تیری یاد وی رات کو سمن نگندی ہووے کون جو آہی کھولے
باشتیں دلدار دے صفتے وچ لکھے عظمت جتلا تھولے آج تو سے وجن نہیں دل یادا بے وارث تو ساتھی گئے ہاں مرد مجاہد ایک زندہ جرا موت دا پانی پی گئے ہائی رونق شہر اٹھوں سے دیا جے تے پیر نظامن جی گئے بس شخص عظمت مظلوم دسے مخدومی رستے سی گئے بے بد زن پیر نظامن دے کہ مندے پوچھا عظمت صاحب کو خواجہ نظام دی تعریف لکھدا پئی چری ٹھوے نہ چیوری ٹھوے کہ اتنا لکھ دے پہ جواب بے بد زن پیر نظامن دے پے سڑن تا روز جلی دے ہے فطرت میڈی نت لکھ سا ایدے بزم حیات قصیدے انداز نہیں جو دم جی سا انداز نہیں کیا لکھ سوں شان ولی دے ایدی عظمت روز مدح راسی جیویں داتا گنج فرید واقعی سنبھالنا کوئی